کہنے نہیں دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، الحمد کی اپنا تو ایمان بھی حسینی ہے۔ جدو حسین اپنے نانا دے کندھے مبارک تے بیٹھ گئے، مکہ تے مدینہ دیاں گلیاں دیاں سیراں کرے ہوواں تے کوئی صحابہ کئی اہل بیت جدو ویکھتے حسین اپنے نانا دے کندھے مبارک تے بیٹھا ہوئے تے آپ پوچھدے سن مینوں حضور سواری بہت آلائے تے آپ کہندے سن او سن لو سواری آلہ ہے پر جڑا سوارے تو تے بیٹھا وے پر سواری تو بھی آلہ وے۔ حسین حضور نے پہلے کہہ دیتا ہو اے میرے سوں بھی آلہ وے آلہ مقام والا ہے تے حضور نے اے بھی کہہ دیتا حسین منی وانا من الحسین، یہ مطلب ہے حسین میرے وچوں میں حسین وچوں۔ کئی علماء کرام یہ کرتے ہیں کہ حسین میرا ہے میں حسین دا ہوں، یہ مطلب اے بھی ہے حسین دے نال جڑا دشمنی کرے گا وہ میرے نال دشمنی کرے گا، جڑا میرے نال دشمنی کرے گا وہ حسین دے نال دشمنی کرے گا۔ آؤ حسین دی جان چلیے، حسین مکہ تے مدینہ دیاں پاک گلیاں دیاں سیراں کر کے او پاک گلیاں تے اندر جنت وچ پلن والا جوان ہون والا او پاک گلیاں تے اندر پلن والا او نانا دے کندھے مبارک تے بیٹھ کے مکہ تے مدینہ دیاں گلیاں دیاں سیراں کرن والا اج جا رہے کربلا چھوڑ، اج مکہ تے مدینہ دیاں گلیاں چھوڑ کے کربلا ول جا رہا ہوئے جدو کربلا جدو حسین نو پتہ لگا جدو حسین نو پتہ لگا کہ یزیداں نے 50 دشمن بھیجے جدو حسین نو پتہ لگا تے آپ نے گھروں باہر نکل گئے تے بہن لوٹا میرے بھائی تو کتے جا رہا ہے مینوں دس تے صحیح۔ جدو آپ گھر تو باہر جا رہے سن تے اپنی بہن نے پوچھا کتے جا رہے ہو ماں، تے آپ نے کہ جواب دیتا میں اپنے ماں دی اپنے نانا دی قبر تے جا رہا ہوں مینوں روکی نہ۔ تے امام دی بہن کہنے لگی نہیں بھائی میں بھی جاواں گی میں تینوں روکتی نہ میں بھی تیرے نال جاواں گی۔ اپنی ماں دی قبر تے پہنچے او پاک سونے ستھرے جملے میں کی دساں او پاک جملے سن۔ آپ نے اپنی ماں دی قبر تے کھڑے ہو کے قدموں تے سر رکھ کے کہا میری ماں اے میری ماں جڑی تو مینوں قرآن دیاں لوریاں سناندی سی جدوں میں روندا سی ادو تو دنیا دیاں گلاں نہیں سناندی سی ادو مینوں قرآن دیاں لوریاں سناندی سی اج واری آ گئی میں آؤ لوریاں سنانا چاہنا اج میں آؤ لوریاں لوگ کے نیزے اتے چڑھ کے سنانا او وقت آ گیا جدو نانا دا روزہ قبول ہونا میں جا رہا ہوں میں تیرا شہر چھوڑ کے جا رہا ہوں میں کربلا وچ جا رہا ہوں دو چار گلاں کر کے اٹھ کے جا کے اپنے نانا دی قبر تے نانا نو چار گلاں کیتیاں کر کے جدو واپس آئے آواز آئی او ویکھو امام حسین بھی آ رہے ہیں۔ امام حسین جدو نہ سنتا وے ساری دنیا خانہ کعبہ نو حرام اپنے عمرے چھوڑ دیتے آ کے حسین نو چوم پوے کوئی حسین دے پاؤں نو چوم رہا ہے کوئی ہاتھ نو چوم رہا ہے۔ حسین او کعبے نو جڑی بھیڑ لگدی سی اج او کعبے دی بھیڑ بھی ختم ہو گئی حسین دی طرف ساری بھیڑ بچ گئی۔ جدوں ایک نواں تازہ مسلمان بنتا سی نواں مسلمان ہویا سی او بچیا تے آپ جا کے آپ نے اس نوجوان نے پوچھا میں دسو تے صحیح کہ نبی نے دسیا کہ جدوں کوئی مشکلات ہوئے کوئی بندہ آوے تسی اپنا حج عمرہ چھوڑ دے ہو تے ادھر بچ دو دیتے نہیں دسو تو کیوں بچ پی جا رہے ہیں میں دس تے صحیح کون ہے تو کہیا او کون ہے پہلے او دے آدمی تو اکھاں تو آنسیں آ گئی او کہیا او سن میرے آؤ سن نبی دے غلام
मक्का ते मदीना दियां गलियां दियां नाना दे कंधे मुबारक उत्ते बैठ के सैर करने वाला ओ हुसैन शाना भी अजमत ते हुजूर ने खुद फरमा दित्तियां हुसैन मिन्नी व अना मिनल हुसैन। हुसैन दे नाना ने मेरे नबी ने हिजरे अस्वद नु चुनिया इहदी गिनती बच्चा बच्चा कर सकता है, फरिश्ते भी कर सकते हैं, अहले बैत भी कर सकते हैं, पर हुजूर हुसैन उतनी बार चुमिया कि फरिश्ते भी नहीं कर सकते हैं। ओ इमाम उतनी बार चुमिया कि पूरी दुनिया आदम से लेके आखिरी बनी नो इंसान तक गिनती करता रहे, पर हुसैन हुजूर ने इतनी बार चुमिया कि गिनती नहीं हो सकती, हद ही नहीं होती। इस वास्ते हुजूर इतना मोहब्बत करने सन हुसैन इस वजह तो अज हुसैन अक्सर समझा जाता है कि वजह तो अज हुसैन अज दौड़ते बच्चे आ रहे हैं, क्योंकि हुसैन अज है पता नहीं कल होन गया नहीं काबा इत्थे ही अज नहीं ते कल असी कल कर लेवांगे हज, कल कर लेवांगे उमरा, पर हुसैन जदों असी छोड़ना गवारा नहीं कर सकते। जदों हुसैन तू बच के जाए तो जदों करबला पहुंचे मैं मुख्तसर कर दवा क्योंकि टाइम थोड़ा पर मैं तेन पूरा वो गल्लां दसांगा जिहड़ियां तेनू नहीं पता हो, अगर पता है तो अज तरो ताजा कर ले। ईमान वाले हो, आओ ईमान वाले हो, इतने सारे मुसलमान भी बैठे हैं, कोई गद्दार यजीद नहीं बैठा हो, इतने नबी रसूल गुलाम बैठे हैं। मैं उन्हें सारे कहना चाहना जदों इमाम हुसैन जदों करबला जी गए ये नहीं कहा पानी कोई नहीं, ये कहा रोटी कोई नहीं, मनिया पुठियां पा देवो ते रोको ते ओ साडे कोल पानी कोई नहीं, असी कुरान की पढ़िए, असी ये की करिए असी नहीं कर सकते। ते हुसैन जदों पानी बन गया ते हुसैन ये नहीं कहा तुसी मनिया पुठियां पा लेवो, हुसैन ये कहा ओ इमाम ओ नबी रसूल दे गुलामो तुसी सारे तयम्मुम कर लेवो, तयम्मुम करके कुरान या इतनी आवाज़ां ऊंचियां कर लेवो। जदों यजीद ने पानी बंद किया तो दूर खड़ा होके वेखदा है हुण मेरे कोल हुसैन आवेगा, घुटने टेकेगा, कहेगा यजीद मैनू पानी दे दे, शर्म मैनू पानी दे दे, मैं तेनू कोई मनना चाहना वा, मैं तेरे तू हाथ जोड़दा वा, मैनू पानी दे दे। यजीद इंतजार करता रहा पर हुसैन इतनी ऊंची आवाज आई, यजीद ने कंपिया, इतनी आवाज पानी सी अदो इतनी ऊंची आवाज नहीं सी, अज पानी भी कोई नहीं इतनी ऊंची आवाज की आई। मैं 2 घंटे बाद एक दिन बाद देखिया पर दिन वक्ता गया निकता गया पर हुसैन की आवाज थले नहीं हुई। नमाजा भी पूरियां अजाना भी पूरियां और सारे लोग सुन लो सब कुछ पूरा। जो वक्त आया फजर की नमाज पढ़ी, फजर की नमाज पढ़ने तो बाद आपने एक नूं दस्या 72 सहाबा सन, एक नूं दस्या उमर तेरा घर, फरूक तेरा घर, उस्मान तेरा घर, सारे नूं एक ना दो बुला के कहंदे पहले ते आए कहंदे है मैं उत्ते माल पिया होया है सारा कुछ ले जाओ, मैं राजी मेरा खुदा राजी, मैं तेनू माफ करदा तुसीं दुआ जाओ। ते जदों कहा असीं नहीं जावांगे ते आप एक बुजुर्ग दे कोल गए, ते नाना दे दौर दे अंदर भी जंगा लड़दे सन, बुजुर्ग सन। जदों हुसैन दे कोल गए जाके कहण लगे बाबा जी तुसीं जाके चले जाओ, ओ सोना पिया हुए ओ माल पिया हुए घोड़े लेके चले जाओ, यहाँ तू चले जाओ ये सानू मार देगा पर तुसी बच जाओ, तेरे दौलत तेरे कम आ जाएगी, यजीद लुट लेवणगे तुसी चले जाओ। दुए कहा हुसैन ही है और फिर क्यों कहते हैं नहीं दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है, अलहम्द के अपना तो इमाम हुसैनी है। ओ बाबा शक्ल दिसता सी बाबा पर कया मेरा इमाम हुसैनी है, मेरा किरदार हुसैनी है, मैं तेरे नाने दे वाल जदों नाना दा दोस्त तो मिलता हूं, जदों अज हुसैन दी वारी आई, अज शहजादे दी वारी आई, अज इमाम दी वारी आई, मैं दौड़ के बच जावां क्योंकि मैं बुढ़ा हो गया।
او حسین نو خدا نہ سمجھے میرا ایمان تر تازہ میں ایمانیاں میں حسینی ماں میں یزید تے گردار کوئی نہیں اج تے دولت میں ملے تے میں حسین نو چھوڑ کے چلا جاواں میں اے نہیں گوارا کرتا ہوں جدی ایک آیا جدو ایک آیا تے امام سارے نو کول بٹھا کے کہن لگے او ویکھو سارے نو جنت تک دسائی جدو دس چکے آپ نو والد خواب آئے کہا جا پت میرے آؤ میرے پت جاوے جتے دونوں کے نیزے تے چڑھ کے قرآن سنا جتے تیری گردن کٹ جانی اتے جا کے منظر وے کے آؤ تے کی ہویا کی پیا ہویا ہے کی منظر ہے جدو امام اتے گئے سرگی داک سی یزید کوئی نہیں سی جا کے ویکھیا تے صحیح اور دو جدو پہنچے اس جگہ تو سفید نقاب کو شورتاں دوست جڑی کنکر تے پتھر جڑیاں کنڈے کٹا رہی سن تے آپ جا کے کول جا کے پوچھ دیاں بی بی تسی کون جدوں اے کہیا بی بی تسی کون او بی بی رو پئی ہے او رو کے اگے وجہ کے چلی گئی پھر جا کے پوچھا بی بی تسی کون جواب نہیں آیا روندی پی بس اکھاں تو آنسو آ رہے ہیں کنکر ہٹا رہی ہے جدوں کہیا کچھ نہیں بولی آگے بابا نے دسیا اے میرے بابا او پوچھن سفید نقاب پوش عورتاں جڑیاں میج تے شہید ہونا او جو پتھر ہٹا رہی سن او تو کنڈے ہٹا رہی سن او کونے جو ایک ہے کونے تے آپ نے فرمایا آپ نے دسیا ماں تیری سی او تیری بہن سی جڑی مکہ تو چل کے پیدل آئیاں تیرے واسطے کہ میرے پتر نو کچھ ہو نہ جاوے میرے پتر نے یزیدہ نے کٹنا تک ہے پر جڑے پتھر او دی وجہ تو میرے حسین نو کوئی تکلیف نہ ہوئے او دی وجہ تو حسین نو کوئی ٹینشن نہ پریشانی نہ ہوئے اس دی وجہ تو پیدل چل کے آئیاں تینو کچھ ہو نہ جائے جدو ایک آیا میں کہنا چاہنا ہے حسین تیرا آج بھی زمانہ یاد ہے حسین آج بھی تینوں نسلہ پیا یاد کیا او 1400 صدیاں او 1500 صدیاں او کتنی صدیاں بیت گئیاں او حسین آج بھی تیرا نا تر تازہ ہے تے پھر شہر دے کلم اٹھی شہر لکھتا ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے اور تیروں کی برسات میں سید نے چھوڑی نا نماز تیروں کی برسات میں سید نے چھوڑی نا نماز کی نظام پر تیرا قرآن سنانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد